اج لے کے آیا تہاڈے واسطے بٹ صاحب پارٹی بسکٹ۔ تہانوں پسند نیں؟ اوئے ہوئے ہوئے، تے نال لے کے آیا تہاڈے واسطے کینڈی۔ کیہڑے؟ اوئے ہوئے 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 ہوئے۔ لو جی، کینڈی اور پارٹی دوئے بسکٹ آ گئے نیں میدان وچ۔ تے پہلاں کریے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں پتہ ہے، اج بڑا اچھا دن ہے، بہت اچھا ویو ہے۔ دکھاؤ جی ذرا باہر، ہلکی ہلکی دھپ جھڑ دا ماحول ہے تے ٹائم ہے کوئی 11 دے درمیان دا۔ تے سرکار بٹ صاحب آہدے نیں کہ بھئی اج جیہڑا دل کر رہیا ہے کہ چاہ تے نال بسکٹ کھانے نوں، وی کینڈی تے نال پارٹی بسکٹ۔ میں بٹ صاحب، ایہہ کیہڑی گل ہے؟ لے آؤنے آں، تکو دودھ پتی آ گئی ہے بن کے جناب، تے نال پارٹی۔ اور جیہڑا نا سرکار اج جیہڑا نا ہلکا پھلکا کھانا چل رہیا ہے۔ پچھو کیوں؟ ایہدی وجہ ہے کہ اج رات نوں ہے بگ پارٹی۔ ہائے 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 ہائے، ایہہ سرپرائز کہ ایہہ تہانوں اوتھے چل کے دساں گے۔ اج اسی انوائٹ ہاں، اج سرکار بگ پارٹی سانوں دتی گئی ہے تے میں نا جی کیا نظارے نیں اور کیا مزے ہون گے اج دی پارٹی دے۔ تے جیہڑا جیہڑا چاہندا نا اس چیز نوں دیکھنا وی اسی کتھے جا رہے ہاں، کس چیز دی دعوت ہے اور کیہنے سانوں انوائٹ کیتا ہے، ایہہ ساریاں گلاں جیہڑیاں نا تہانوں میں اوتھے چل کے دساں گا، ایتھے نہیں دس سکدا۔ فی الحال تسی ایہہ دیکھو کہ میں پارٹی بسکٹ تے نال چاہ نوں انجوائے کر رہیا، کیونکہ روٹی اج نہیں کھانی بالکل، کہ جے نا روٹی کھا لئی نا سرکار تے فیر فل ہو جاں گے، مزہ نہیں رہنا سدھا۔ اج ہلکا پھلکا کھاں گے، راتی 7 وجے جاں گے اوتھے تے سرکار اوتھے جا کے فیر چل کراں گے تے انجوائے کراں گے، نال تہانوں دکھاں گے۔ تے تسی جلدی جلدی بس چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو دے نال جڑے رہو تے تہانوں ملنے آں اسی انشاءاللہ اوتھے دعوت تے چل کے۔ لو you ہو گیا۔ A few moments later. لو ہاں جی، ایہہ ساڈے نعیم صاحب بیٹھے نیں پورے بھاراں نال۔ تے کتنے چاہیدے نیں؟ ہیں؟ ایہہ وی دسو۔ تے لو ہاں جی، اسی جا رہے ہاں اس ٹائم دعوت۔ پچھے تہانوں دسیا سی، اسی ہو گئے ریڈی تے ہن اسی نکلن لگے ہاں۔ چاچو ساڈے آ گئے نیں تے جناب عالی، ہن اسی جا رہے ہاں اوتھے دعوت تے انشاءاللہ تعالیٰ۔ تے تسی جیہڑا ہے نال جڑے رہو، اٹیچ رہو۔ تے باقی تہانوں سچویشن ساری اوتھے جا کے دسنی ہے وی کتھے چلے آں اسی۔ چاچو ساڈے تکو ماشاءاللہ ریڈی ہو گئے نیں۔ چاچو تیار ہو؟ واہ جی واہ۔ پہلاں جاگو صاحب آ گئے۔ واہ جی، لو ہاں جی، حافظ صاحب وی پہنچ گئے۔ My cousin. تے گجراں دا بہت۔ شک پے رہیا، کم پے جانے سارے۔ او مائی گاڈ۔ ابا جی، ایہہ کی گل ہوئی؟ او چاچو نوں توں ایہہ گل آکھ دتی ہے۔ 2 hours later. لو ہاں جی، اسی پہنچ آئے ہاں۔ ایہہ چیک کر لو تسی سارے۔ جناب عالی، اسی آ گئے ہاں اس ٹائم ہانڈی ہاؤس تے۔ اج پہنچ آئے ہاں جناب عالی، پورے بھاراں دے نال پہنچ آئے ہاں۔ چاچو نوں لے کے اسی آ گئے ہاں تے باقی تہانوں اوتھے بہہ کے ساری اپڈیٹ دینے آں انشاءاللہ تعالیٰ۔ کہ وی اسی ہن جا رہے جے بکریاں دے کول سدھا سدھا تے ایتھے جیہڑا نا تہانوں دسنے آں۔ تے لو ہاں جی سرکار، ایتھے ہن حاجی صاحب لاہندے نیں گوشت تے تہانوں سرکار لائیو دکھانے آں اسی ٹیلی کاسٹ ہے تک۔ جن تک ساڈے کھلوتے نیں ساڈے بھائی، ایہہ اج سانوں جیہڑا انوائٹ کیتا نا ساڈے بھائی ہوناں نے کیتا، تک لو غور نال پچھان لو تے میں کمنٹس کرو ذرا سارے کہ ایہناں نوں آکھو کہ سانوں مہینے چ اک ادھی وار لے آیا کرو ایتھے۔ کیوں بھائی جی؟ تے سرکار ہن لوانے آں ایتھوں گوشت ودھیا جیہا سوہنا جیہا۔ تے میں نا کیا بات ہے۔ میں نا جی حاجی صاحب لگے نیں لاہن، تکو ہن کے کردے نیں حاجی صاحب ساڈے نال۔ او لو ہاں جی، بکرا تے بہترین ہے ماشاءاللہ۔ تے لو جی، ایہہ ماشاءاللہ چیک کرو کوکنگ دا سامان سارا۔ ایہہ دیکھ لو، لائیو تہاڈے سامنے پک رہیا سارا بہترین VIP کم۔ ایہہ چیک کرو تسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، مزے۔ میں آہنا جی مزے کے مزے۔ واہ۔ بھائی جان، تکو ادھر کوکر لگے ہن، مشیناں لگیاں ہن بہترین۔ تے حاجی صاحب ادھر گوشت بنا رہے نیں ساڈا بہترین قسم دا۔ چار روٹیاں لائی مدریاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ رش پیا دیکھو تسی، تسی رش چیک کرو، باقی گلاں چھڈ دیو ساریاں۔ چیک کرو تسی رش جناب عالی، فیر نہیں تسی کہنا کہ بھئی اساں دسیا نہیں سی تہانوں۔ پورا ماحول ہے ماشاءاللہ اتھے VIP۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ کیہڑا کیہڑا اتھے آئے ہے دوست بھرا، کمنٹس کر کے لازمی دسو سانوں بھئی اسی اتھے ہانڈی ہاؤس تے آئے آں۔ لو جی، چیک کرو مترو، آ گئی جے ملائی بوٹی۔ ہائے ہائے ہائے، دھوئیں نکل رہے جے۔ تے ہن ساریاں دیاں سپیڈاں تسی چیک کرنیاں نیں دیاں۔ ہن تسی سپیڈاں چیک کرنیاں تے تسی کہنا کہ بھئی کیا بات ہے، سارے دوست سنگی جڑ گئے جے۔ واہ، ایہہ جے نظارے۔ ادھر تکو، پلیٹاں صاف ہو رہیاں جے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو تسی نظارے ملائی بوٹی کے۔ کھاؤ گے تے یاد کرو گے تے بار بار آؤ گے۔ ہن چاچو ساڈے کھان گے تے دسن گے بھئی کیسا ذائقہ ہے ایہدا۔ پاؤ جی، بسم اللہ کرو جی، بسم اللہ کرو۔ چاچو کھان گے تے فیر دسن گے بھئی ذائقہ کیسا ہے ایہدا۔ کھاواں گے، دیکھاں گے، پتہ لگے گا کی ٹیسٹ ہے ایہناں دا۔ ایہہ کھاؤ گے تے سب کجھ بھل جاؤ گے۔ اچھا۔ جی ہاں، میں اینا کہہ سکدا۔ جے میں نہ ہی کھاواں، ایہہ نہ بھل جاواں۔ نہ، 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 نہ۔ نہیں، کھانے والیاں چیزاں۔ مینوں بھلائیں نہ بھلا ہووی۔ گھر وی تے جانا یار۔ لو جی، دیکھنے آں کہ ہن چاچو ساڈے کے کہندے نیں، پہلا نوالا لے کے۔ ٹھنڈا ہو تے ہو سکے۔ او کے پئے کردے ہو؟ کہہ دتا جو کہہ دتا۔ نہ، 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 نہ۔ جد تک تساں پاس نہیں نہ کرنا۔ ہائے، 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 ہائے۔ اوکے کر دیو۔ اوکے کر دیو جی۔ ویلے ویلے پہنچو۔ جنے جنے ولاگ تک لیا، ویلے ویلے پہنچو۔ ہانڈی ہاؤس تے آ جاؤ جی۔ ہاں جی۔ ہائے ہائے، مزہ آ گیا جی۔ ہاں جی فوجی جی، اوکے دی رپورٹ ہے ساری جی۔ ہاں جی، چیک کرو، ملائی بوٹی تے گئی جے مک۔ ملائی بوٹی گئی ہی۔ گئی آ۔ ادھر ہی گئی ملائی بوٹی۔ لو جی، ساریاں پلیٹاں خالی ہو گئیاں جی، سب نوں مزہ آیا، بڑی چس آئی ہے قسم لے لے۔ تے باقی ہن دیکھنے آں کہ گوشت وی اسے طرح دا مزے دا پکدا ہے یا نہیں، ایہہ تہانوں آوے گا تے فیر دسنے آں۔ بڑی مزیدار جی انہاں نے ریسپی بنائی، بن مزہ آیا۔ تے باقی ادا کولوں چل آؤٹ ہو رہیا، سارے بیٹھے نیں، محفلاں سجیاں نیں، رونقاں لگیاں نیں بابا جی، کیا بات ہے۔ تے جتنی جلدی ہو سکدا ہے پہنچو ہانڈی ہاؤس۔ جتنی جلدی ہو سکدا ہے تک لو ہانڈی ہاؤس تے پہنچو، فیر نہ آکھیو کہ بھئی اساں تہانوں خبر نہیں سی دتی۔ آرڈر آنے والا ہے۔ ہاں جی۔ لو جی، ایہہ چیک کرو، ماشاءاللہ، کڑاہیاں آ گئیاں جی بابا جی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میں آکھنا جی، کیا بات ہے، گرما گرم کڑاہیاں۔ تے ہن کم ہون لگا جے سٹارٹ بابا جی، اگے پچھے بالکل نہیں تکنا۔ چاچو خدا دا ناں جے۔ ایہہ لو ہاں جی، کم ہو گیا سٹارٹ بابا جی۔ تے ہن ذرا اسی کھاپا شاپا لا لویے۔ جنے آؤنا ویلے ویلے پہنچو، نہیں تے چلیا جے۔ نہیں تے چلیا جے اندر، فیر نہ آکھیو کہ اساں تہانوں دسیا نہیں سی۔ تے ساریاں دی پلیٹاں چ راشن پے گیا جے، ایہہ تک لو۔ رہ گئی ساڈی پلیٹ خالی۔ تے ہن اسی جیہڑا نا کجھ کھا لویے تے فیر تہانوں دسنے آں ساری اپڈیٹ۔ کوئی لنگر وی کھان دیو تھوڑا جیہا۔ میں آکھنا جی، گوشت ایہناں دا تسی کھاؤ گے نا بابا جی۔ ہائے ہائے ہائے۔ لو ہاں جی، اسی وی پا لیا جے سالن۔ تے ہن اسی ویلی ویلی ذرا سارے کھا پی لویے، چل آؤٹ کر لئیے تے فیر تہانوں ملنے آں بعد چ۔ ساریاں the review لیا جائے گا کہ ایہناں نوں پسند وی آیا یا کوئی نہیں آیا۔ لو جی، ایہہ تک لو، کڑاہیاں ہو گئیاں جے خالی بابا جی۔ تے آکھے تاں رہے آں سارے، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کوئی وی نہیں آیا۔ تے ادھا گھنٹہ ویٹ کیتا۔ ادھا گھنٹہ چاچو ویٹ کیتا، پر تسی کوئی وی نہ آئے۔ پر تک لو جی، اسی تے کھا پی کے ہو گئے جے فارغ۔ ایہہ تک لو ساری جنتا ماشاءاللہ۔ ہن دند صاف ہو رہے نیں، بوٹیاں نکل رہیاں دنداں چوں۔ تے ایدھر تے جتیاں شتیاں وی کسن گیاں جے بابا جی۔ جی ہاں، ایہدے چ کوئی شک نہیں۔ مزہ آ گیا جی، مزہ آ گیا۔ 2000 years later. Check کرو، وسیم صاحب کھاپے توں بعد آ کے دودھ پتیاں سٹن لگ پئے جی، ایہہ کی چکر اے؟ میں نا اج گئے آں اسی، اللہ پاک خیر خیر کرے، اوتھے ہانڈی ہاؤس تے جیہڑی اوہناں نے ملائی بوٹی دوستو اج بنا چھڈی اے، واہ۔ اوہ میں نا اخیر کر گیا۔ اوئے ہوئے ہوئے۔ تے مڑ فیر اوہناں نے جیہڑا اس توں بعد جیہڑی لے آندی اے بکرے دیاں کڑاہیاں۔ آئے ہائے ہائے ہائے۔ اوہدے چ پوایا بکرے دا لیگ پوایا تے نال گردن پوائی اے۔ تے میں نا بکرے دا لیگ پوا کے گردن پوائی تے کیا بات اے۔ تے فیر جیہڑی اوہنے دھوئیں دار کڑاہی بنا چھڈی اے نا، تے میں نا تسی کھادی ہوندی دوستو تے تسی آکھنا سی پٹھیاں گڑبازیاں ماریاں۔ مکھنی، آئے ہائے۔ مکھنی، آئے ہائے۔ تے اوہنوں سارے نوں سیٹ اپ کرنے واسطے وسیم صاحب دودھ پتی سٹدے نیں۔ ہن جیہڑا دل کیتا چاہ پینے تے کڑک چاہ۔ تے جس پینی اے تے آ جاؤ۔ تک لویں، فیر نہ بعد چ مکر جائیں۔ آ جاؤ جس پینی اے، پر ہن ای پہنچنا جی۔ ہیں؟ ہن ای پہنچنا جی۔ ایہہ ویڈیو تے کل اپلوڈ ہوئے گی۔ ایہہ دوستو، جس پینی اے تے ہن ای آؤنا، اس توں بعد نہیں۔ میں نا جی، مزہ آیا اے، بہت انجوائے کیتا اے۔ نشے لو، نشے۔ آئے ہائے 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 ہائے۔ نشے لو۔ واہ۔ سبحان، مزہ آئی؟ کھادی راشن؟ سبحان نے وی چھکیا جی راشن صحیح اوتھے اج۔ جمعراتی فیر جان، او تیری، پہلاں ای تاں ہتھ چھوڑیا۔ اک وار فیر اگین دعوت ہوئے گی تے ایہہ کوئی پتہ نہیں وی کتھے ہوئے گی، کیوں جی؟ ایہہ سرپرائز اے۔ کدھرے وی ہو سکدی اے، پر جمعراتی فیر اے اک وار دعوت۔ جمعراتی فیر اوکے دی رپورٹ اے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تے لو جی بابا جی، اوتھے گئے آں، بڑا مزہ آیا، بڑی چس آئی اے۔ تے ملائی، جس طرح تہانوں میں کی دسنا، سارا کجھ دس چھوڑیا تہانوں کہ ملائی بوٹی وی بڑی مزے دی سی تے گوشت جیہڑا اوہنے بنایا نا، اوئے ہوئے ہوئے، میں نا جی انگلیاں ای بندہ چٹدا رہ جاندا اے۔ تے چاچو ساڈے جنہاں نوں کھڑیا سی، اوہناں نوں وی ماشاءاللہ بڑا ای پسند آیا۔ اوہ آہندے جی بہترین اے، کھا کے وی بندہ بالکل فریش the fresh اے، جو دل پیا کھاؤ وی اوہ نہیں اے، بندہ فل ہو گیا اے، اوزار ہو گیا اے نا۔ میں کہیا جی ہانڈی ہاؤس، ہانڈی ہاؤس ای اے جہلم شہر وچ۔ جس نے وی بہترین گوشت اور ملائی بوٹی کھانی اے، سدھا ہانڈی ہاؤس، اگے پچھے بالکل نہیں جانا۔ تے سرکار عالی کہ وی تہانوں میں ساری ہن اپڈیٹ دے چھوڑی اے۔ تے اسی بہت انجوائے کیتا اے، بہت مزہ آیا اے، لو you آیا اے۔ تے اس توں بعد جیہڑا جے ہن گھر آ گیا تے میں ایتھے ای ولاگ دا اینڈ کر لواں، کیونکہ اوپر جاواں گا نا، فیر نوری تہانوں پتہ بڑا تنگ کردی، اوہنے مینوں کجھ کرن ای نہیں دینا فیر۔ تے کی کہندے جی، ہن اوکے کر دئیے؟ اوکے کر دیو، لو you کر دیو۔ تہانوں انشاءاللہ نیکسٹ ویڈیو جمعرات نوں ملاں گے۔ اوکے کر دیو۔ ایہہ فیر دوبارہ اک واری ماحول بھکھے گا تے ایہہ پر کوئی پتہ نہیں ہے کہ وی کتھے جانے آں اسی، پر دعوت ہے جمعرات والے دیہاڑے۔ تے انشاءاللہ تعالیٰ باقی جے کوئی مسئلہ مسائل نہ ہو جائے تے باقی انشاءاللہ ساڈا پروگرام ڈن ہے جمعرات والے دن، جس نوں کہندے نیں تھرسڈے۔ تے امید کرنا تہانوں ساڈی اج دی ایہہ ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، شیئر کرو دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ، اور اس ویڈیو نوں وائرل کر دیو۔ تے اگر جنہیں جنہیں میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب وی کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں وی محروم نہ رہ سکو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے تیار ہو جمعراتی فیر انشاءاللہ سارے جنہیں جنہیں راشن چھکنا نا، جمعرات تک ساڈا ویٹ کرو تے انشاءاللہ پورے بھاراں نال جیہڑا نا اسی اوتھے پہنچاں گے۔ تے پر ایہہ کوئی ڈیسائیڈ نہیں ہے کہ اسی جاندے کیہڑی جگہ تے۔ کی کہندے ہو جی؟ انشاءاللہ تعالیٰ۔ ایہہ وسیم صاحب فیصلہ کرن گے وی کتھے جانا ہے۔ آ تاں جمعراتی دساں گا تہانوں کہ وی کیہڑی جگہ جانا تے کتھے جانا چاہیدا ہے۔ مکھنی کڑاہی کھان۔ ہیں؟ مکھنی کڑاہی۔ ہن مکھنی کھانی ہے فیر؟ مکھنی کڑاہی۔ اوئے ہوئے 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 ہوئے، ہن تینوں فیر کہنا وی نلیاں شلیاں وی سٹ کوئی تھوڑیاں۔ نلیاں سٹ، کوئی پٹھ سٹ، کوئی لیگ سٹ، کوئی چانپ سٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پتہ لگے اسی کڑاہی سٹن آئے آں۔ اوکے کر دیو۔ بس کر دیو۔ تے ہن جیہڑا نا ایہہ دودھ پتی پیو تے جیہڑا نا جا کے نیندر پھنڈو آرام سکون نال تے کرو نشے لو، چل۔ نشے لو۔